کٹ کے تے ساڈے اس مشاعرے کو زینت بخشی ہے. شہزاد احمد میگن صاحب واسطے ایک تاڑی ہونی چاہیے یار. میں اپنے دادا استاد رائے حاجی محمد یاد بھٹی صاحب کو اجازت طلب کرنا ہے اپنے کلام دا آغاز کرساں. سونی دی شان دی دو چار شعر جناب ملک افتخار صاحب مکہ موٹر لیاقت شہید روڈ بلوال. دو جگ تے کائنات وچ تو میری ہر گل تے ہر بات وچ تو میری دو جگ تے کائنات وچ تو میری ہر گل تے ہر بات وچ تو دستے چند تے تاریاں وچ ہر صبح تے ہر رات وچ تو مالک خالق رازق تو بغدادی صاحب تو مالک خالق رازق تو کشکول اچ تو خیرات اچ تو زردار دی زر جائداد اچ تو مفلس دے تنگ حالات اچ تو ساڑی عید الفطر تے عید ضحیٰ شب قدر اتے شبرات اچ تو زبر سے کوئی تو انتہائی ایک جھلک تیری معراج والی ملاقات اچ تو کیا بات ہے. کوئی تو انتہائی ایک جھلک تیری معراج والی ملاقات اچ تو کوئی دور تہائی ایک جھلک تیری معراج والی ملاقات تو برسر تیری قدرت غالب ہر شے تے ہر قدری تو برساتی تو خلیل زبیبی قربانی ہر فطرے تے صدقاتی تو شبیر دے آخری سجدی تو کربل ہویاں امواتی تو نگران بھی تو نگبان بھی تو ہر خطرے تے آفاتی تو ہر ہنج وچ تو ہر وچ تو ہر دکھ درد صدمات وچ تو ساڑے میلے کھاڑے ہاسیاں تے انور بھائی ساڑے میلے کھاڑے ہاسیاں تے ساڑی خوشیاں تے جذبات وچ تو سونا چاندی بھٹی صاحب سونا چاندی لوہا پتل تانبا تے ہر دھات وچ تو عالم اروا تخلیق وچ تو موت وچ تو تے حیات وچ تو انہاں پیراں فقیراں ولیاں دے ہر کالج تو کرمات تو لا الہ الا اللہ کر نبیاں دی خدمات تو ہر شہنوں ویکھن والی ہے جو ہر آنکھ تو ہر جھات تو ہر ذرے تے ہر چیز تو دارین وچ کچھ نہیں تیرے سوا جدمی سمجھاتی ماری تاں میں دسیوں اپنی ذات وچ تو. واہ میسم صاحب واہ کیا بات ہے بھائی زوردار تاڑی. واہ میسم صاحب واہ کیا بات ہے. واہ بھائی واہ. دوستو توجہ ہے نا جڑے جڑے بندے جاگتے بیٹھے تھی تاڑی مارو پتہ لگی یار. جناب ماجد عباس سمان صاحب ملک ذاکر عباس ملک اظہر عباس جناب بلوال ساڑھے مہمان تشریف لین چودھری اجاز گندل صاحب عاشق حسین رائی صاحب توجہ استاد جی. فقط تیرے سہارے تے زمانہ چھوڑ آیا ہاں فقط تیرے سہارے تے عابد صاحب زمانہ چھوڑ آیا ہاں میرا سوڑا مٹھل سارا یارانہ چھوڑ آیا ہاں. بہت اچھے ملک بہت اچھے. نتولا میں جگل میں نو دساچا کون ہے میرا تیری خاطر میں ہر اپنا بیگانہ چھوڑ آیا ہاں. اور سچائی لے کے آیا ہاں بغدادی صاحب سچائی لے کے آیا ہاں کہ سچے کال ہن میرے او قسمہ کوڑیاں کوڑا بہانہ چھوڑ آیا ہاں. اور جناب سیف اللہ حسن سیف اللہ صاحب میں ہاں خودداری تے کردہ ناز بہو سارا میں ہاں خودداری تے کردہ ناز بہو سارا او منتہ کرنے آلا دل دیوانہ چھوڑ آیا ہاں. اور جے تو پیران چجا دے میں تبے جانا فخر کر کے جے تو پیران چجا دے میں تبے جانا فخر کر کے
تیری الفت دے وچ چڑھتل شاہانہ چھوڑ آیا ہاں اور خدا دے واسطے مینوں پیوا چا اپنی اکھیاں چوں میکن سے خدا دے واسطے مینوں فرمان بھائی پیوا چا اپنی اکھیاں چوں میں بھی سمجھام بھن چھوڑے میں خانہ چھوڑ آیا تیرے سہارے تے بہت اچھے میسم صاحب کیا بات ہے واہ بھائی واہ شکریہ لگا ایو جیا پھر مقدرانوں ڈٹھے خواب بھی توڑنے پہ گئے واہ واہ لگا ایو جیا پھر مقدرانوں ڈٹھے خواب بھی توڑنے پہ گئے کنڈے صبر دے اپنے سینے میں کر کے موڑنے پہ گئے اور سجنا دیا بے تکیائیاں تو منہ آخر موڑنے پہ گئے اور جے تو نکھڑ گئی سن جھٹنا نبدا اور جڑنی چھوڑ دے اور میری آنکھ دے خواب ادھورے ہیں تعبیر تے کیڑا شکوائے انور بھائی میری آنکھ دے خواب ادھورے ہیں تعبیر تے کیڑا شکوائے میرا دل نہیں میرے وصل چ نہیں دلگیر تے کیڑا شکوائے اور خود بھی سب برم بجا بیٹھا کس سے سیر تے کیڑا شکوائے اور جدو اپنے عمل درست نہ ہو تقدیر تے کیڑا شکوائے دوستن سمجھ آئی ایک تاڑی ہونی چاہیے تھی جناب اللہ سردار صاحب ناجی بٹ صاحب جا خدمت محمد صاحب توجہ کہ آوے وقت عروج تن لگنے آنی خدمات کو یاد رکھی میں بغدادی صاحب آوے وقت عروج تن لگنے آنی خدمات کو یاد رکھی میں نالے گزریاں نبیاں گھڑیاں تے حالات کو یاد رکھی میں ملک اتخار صاحب چھوڑ دے نیکی کرو آنے جی پچھو بنو سنو دو آوے وقت عروج تن لگنے آنی خدمات کو یاد رکھی میں نالے گزریاں نبیاں گھڑیاں تے حالات کو یاد رکھی وے واہ واہ قدمی سب رب نو نہ بھولیے اودی ذات نو یاد رکھی وے جیڑا وقت ہوئے ہر حال دے وچ اوقات نو یاد رکھی وے واہ واہ بہت اچھے میسم صاحب بہت اچھے بھرپور تالیاں جناب زمور عباس میسم صاحب جناب میں مختصر کلام واسطے سارے دوست